السلام علیکم جی سجنو پیاریو، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک او؟ میں ہاں تہاڈا ویر وجاہت علی وارثی۔ اج جناب سانوں ڈپٹی کمشنر شیخوپورہ جناب شاہد عمران مارتھ صاحب اور ایڈیشنل ڈپٹی کمشنر جناب میاں نذیر صاحب دی طرفوں ایہہ سانوں 227واں میلہ سید وارث شاہ رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال شیلڈ پیش کیتی گئی اعزازی طور تے۔ تے بہت شکریہ ادا کرنے آں جناب ڈپٹی کمشنر صاحب دا اور خاص طور تے میاں نذیر صاحب دا کہ جنہاں دی کاوش دے نال، جنہاں دی شب و روز دی محنت دے نال اس دفعہ جیہڑا بابا جی وارث شاہ دا 227واں میلہ جیہڑا ہے، 10-15 سال توں بعد اینا میلہ لگا ہے، بہت زیادہ میلہ لگا ہے۔ تے جیندے وچ ایہہ ساری کاوش ساڈے ڈسٹرکٹ گورنمنٹ دی ہے۔ بہت شکریہ جناب۔ اور ایہہ اعزازی جیہڑا انعام ہے، ایندے واسطے وی ایہہ اک پہلا قدم سی جیہڑا پڑھن والیاں واسطے انہاں نے ایہہ چکیا، ایندے واسطے وی بہت شکریہ۔ تے اک شعر جیہڑا ہے اوہ میں اس موقع دے اُتے سنانا چاہ رہیا بابا جی وارث شاہ سرکار دا۔ لکھدے نیں، جیہڑے صدق یقین تے رہن ثابت، جیہڑے صدق یقین تے رہن ثابت، رب بخشدا تنہاں وڈیائیاں نی۔ وارث شاہ اوہ سدا ای جیوندے نیں، او جنہاں کیتیاں نیک کمائیاں نی۔ بوہے عشق دربار دے سدا کھلے، نہیں عاشقاں نوں کدی موڑ ہیرے۔ وارث شاہ تیرے ساڈے حشر میلے، او انت روحاں تے قالباں جوڑ ہیرے۔ تے وارث شاہ سخن دا وارث۔ میاں محمد بخش لکھدے نیں وارث شاہ دے بارے کہ وارث شاہ سخن دا وارث، نندے کون ایہناں نوں، حرف ایہناں تے انگل دھرنی تے نہیں مجال اساں نوں۔ سدا بہار دئی اس باغ، مولا کدی خزاں نہ آوے، ہوون فیض ہزاراں تائیں تے ہر بھکھا پھل کھاوے۔ مٹھا میوہ بخشیا جیہا تے قدرت دی گھت شیریں، جو کھاوے روگ اس دا جاوے تے دور ہووے دلگیری۔